بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے عزیز بھائیو بزرگو احترام دے لائق میری اسلامی روحانی ماؤں بہنوں الحمدللہ رمضان المبارک دا پہلا خطبہ جمعہ ہے۔ اللہ کل دعا ہے کہ رب العالمین جڑے بندے بندیاں اس رمضان المبارک دے بابرکت مہینے دے روزے رکھ رہنے، اللہ انہاں دے روزے رکھنے قبول فرما، اور جڑے لوگ بیماری دی وجہ نال اس بابرکت مہینے دے روزے نہیں رکھ رہے، اللہ انہاں نو صحت و تندرستی عطا فرمائے۔ تو حضرات، اج دے خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے رب العالمین دی پہچان کروانا چاہنا
اگر انسان نو اپنے خالق، اپنے مالک، اپنے رازق دی پہچان ہو جائے، پھر کوئی شخص بھی اللہ نو چھڈ کے کسے غیر دے در دا مانگت تے فقیر نہیں بن سکدا۔ او بد نصیب بندہ ہی کسے غیر دا مانگت فقیر بنے گا، اللہ تو علاوہ کسے دوسرے نو اپنا الہ، اپنا مشکل کشا، اپنا حاجت روا، اپنیاں بگڑیاں سوارنے والا اللہ تو علاوہ وہی سمجھدا ہے جنوں رب العالمین دی پہچان نہ ہوئے۔ اگر رب دی پہچان ہو جائے کہ مینوں پیدا کرنے والا کون ہے اور میرے واسطے سارے نظام چلان والا اور انتظامات فرمان والا یہ کون ہے، تو پھر انسان مالک دا دروازہ نہیں چھڑ سکتا۔ تو انشاءاللہ آج رب العالمین دا قرآن کثرت نال پڑھاں گا، اور اللہ کرے مینوں توفیق مل جائے کہ اللہ میں تیرا قرآن سنا کے اینا تیرے بھلے ہوئے بندے اور تیریاں بندیاں نو تیری پہچان کروا سکا۔ تو آؤ اللہ دے قرآن تے ذرا غور فرما لو۔ اللہ ذوالجلال والاکرام اپنی پہچان، اپنا تعارف رب خود کروا رہے ہیں۔ اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ یا ایھا الناس اعبدوا ربکم، اے لوگو تسی اپنے رب دی عبادت کرو، الذی خلقکم، او رب جن نے تانوں پیدا کیتا ہے، والذین من قبلکم، تے اونا لوگاں نو جیڑے تواڈے تو پہلے گزر گئے نے، لعلکم تتقون، تاکہ تسی متقی پرہیزگار بن جاؤ۔ اللہ رب العالمین اپنے سارے بندیاں نو مخاطب فرما کے مشرق دا رہن والا ہوئے، مغرب دا رہن والا ہوئے، شمال و جنوب دا رہنے والا ہوئے، لوگو ادنا ہوئے یا اعلیٰ ہوئے، امیر ہوئے یا غریب ہوئے، مرد ہوئے یا عورت ہوئے، اللہ دا کوئی نبی ہوئے، اللہ دا کوئی عام بندہ ہوئے، حضرات کوئی ولی ہوئے، کوئی فقیر ہوئے، کوئی بھی انسان ہے، اللہ رب العالمین سارے انسانوں مخاطب ہو کے فرما رہے ہیں، اور لوگوں میری عبادت کرو اس واسطے کہ میں تہاڈا رب ہاں،
میں توانوں پیدا کرن والا صرف توانوں ہی میں رب نے پیدا نہیں کیتا بلکہ تواڈے تو جڑے پہلے گزر گئے نے انہاں ساریاں نو بھی میں رب نہیں پیدا کیتا ہے تے نال اللہ فرماتے نے میرے بندے اگر میری عبادت کریں گا میرے اگے قیام کردہ رہے گا میرے اگے سجدہ سجود کردہ رہے گا تے میں رب العالمین تینوں متقی بنا دیواں گا تے اللہ اپنا تعارف اپنی پہچان انج کر کے کروا رہے نے فرمایا الذی جعل لکم الارض فراشا پہلے اللہ نے ذکر فرمایا او بندیا تینوں میں رب نے پیدا کیتا ہے تیرے تو پہلے جڑے انسان گزر گئے نے انہاں نو بھی میں رب العالمین ہی پیدا کرن والا ان رب انسان نو پیدا کرن تو بعد اندے رہن سہن دا اللہ رب العالمین نے جیڑا انتظام فرمایا اللہ اس کا ذکر فرما رہا نے فرمایا الذی جعل لکم الارض فراشا او اللہ کیڑی ذات ہے جن نے تواڈے واسطے زمین نو فرش بنایا والسماء بنا تے آسمان نو چھت بنایا وانزل من السماء ماء وانزل من السماء ماء اس رب نے آسمان تو پانی نازل فرمایا فاخرج به من الثمرات رزقا لکم رب نے زمین بنائی ہے آسمان نو اللہ نے بنایا پھر آسمان تو اللہ نے پانی نازل فرمایا اور اس پانی دے ذریعے بندیا رب العالمین نے تیرے واسطے پھل رزق عطا فرمایا اللہ ذوالجلال نے تیرے واسطے اس زمین تو باغات پھل اگا دیتے نے جیڑا اللہ نے تیرا رزق مقرر کیتا ہے فرمایا فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون تے رب العالمین فرماندے نے بندے آؤن ویکھنا پیدا تینوں میں رب نے کیتا ہے تیرے کھان دا تیرے پہنن دا تیرے رہن دا تیرے آرام دا سارا انتظام میں کیتا ہے تے میں رب دا ان کوئی دوسرا شریک نہ بنا لینا پتہ لگیا رب العالمین اپنے قرآن اندر اپنی پہچان کروا رہے نے اور بندیا میں تیرا رب کدی بندہ غور کر جائے نا اور رب العالمین دی پہچان ہو جائے اتنا بڑا آسمان کون بنانے والا ہے اے آسمانانو اللہ ذوالجلال نے بنایا ہے اللہ ذوالجلال دی قسم ہے جدوں میرے اللہ نے اے بڑے آسمان بنائے نے نہ ادو کوئی پیر سی نہ ادو کوئی ولی سی نہ کوئی نبی سی نہ کوئی اور دس کا اج جو کملا کہندا پھردا فلاں کم میرا بزرگ کردا فلاں کم میرا پیر کر جاندا کوئی آندا فلاں کم میرا فلاں بزرگ کردا ہے اللہ دی قسم جدو کچھ بھی نہیں سی جدو اے ہے ہی نہیں سن تے ادو ایڈا وڈا آسمان کنے بنا چھڑے آئے اوے نا
آسماناں نو تہ بتہ کنے کھڑیاں کیتا ہے تے بغیر ستوناں دے کھڑیا کیتا ہے جیڑا رب ایڈے بڑے آسمان نو کھڑیا کر سکدا ہے او رب العالمین اج تیری ہر ضرورت نو پوریا کر سکدا ہے رب العالمین ہووے جن نے زمین نو بچھا دیتا ہے اے زمین تے بڑے بڑے پہاڑ اگا دیتے نے اللہ دی زمین اتنی مضبوط ہے اندے اندر مکان بھی بن گئے اے زمین تے بڑے بڑے پہاڑ تینوں نظر آ رہے ہیں اے اللہ دی زمین تے تو بڑے بڑے کاروبار کرتا جا رہے ہے اوے کدی پہچان تے کر کیڑا دنیا دا ولی تے کیڑا دنیا دا پیر ہے جنہیں اے زمین دا ایک ٹکڑا بھی تیار کیتا ہوئے جدو ساری زمین اللہ ہی بنان والا اللہ دی زمین تے رہ کے بھی تینو اپنے رب دی پہچان نہ ہوئے اپنے رب نو پھر بھی نہ پہچان سکے اللہ دی قسم ہے آسمانہ تو رب بارش نازل کرنے والا ہے اگر میرا رب بارش نہ پائے دنیا دے ولی بزرگ اکٹھے ہو جائے ایک قطرہ پانی دا سمال تو زمین تے نہیں جلے آ سکدا میرا رب تیرے واسطے زمین تو باغات انگوریاں اگنے بند کر دے وے ساری دنیا دے مولوی مل جان ساری دنیا دے پیر فقیر اکٹھے ہو جان دنیا دے اندر ایک درخت کوئی اگا سکدا اے درخت باغات اگائے نے اے فصل تیار کیتیاں نے تے رب العالمین نے کیتیاں نے اللہ دی زمین تے رہ گئے ان دے باغات دے پھل کھا گئے کملیا تینوں پھر بھی اپنے رب دی پہچان نہ ہوئے تے پھر تیریاں قسمت دا سودا ہے آپ نے اللہ دی پہچان کر لے اللہ فرماندے نے قل اللہم مالک الملک قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر او میرا اللہ ہی ہر چیز دا مالک ہے ان دے اختیار دے اندر ہی ہر چیز ہے زمین و آسمان دا مالک میرا اللہ ہے تو تل ملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء او اللہ جنوں چاہے حکومت دے دے جن دے کولو اللہ چاہے حکومت کھولا وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر میرا رب یہ جنوں چاہے عزتہ نال ہم کنار کر دے وے اللہ جنوں چاہے ذلیل و خوار کر دے اللہ ہی ہر چیز دے قادر ہے اس واسطے میرے ویراں اپنے رب دی پہچان کہہ دے نہ آندے نے ایک بہت بڑا بادشاہ ہے ان دے دربار دے اندر ایک اللہ والا ایک درویش صوفی جیا بندہ بادشاہ نو واز و نصیحت کردہ رہندہ ہے اپنے رب دا تعارف کرواندا رہندہ ہے
اپنے رب دی پہچان بادشاہ نو کرواندا رہندا ہے۔ ایک دن بادشاہ اپنے تخت تے بیٹھا بیٹھا نا اس درویش صوفی نو کہہ لگیا، او درویشا روز تو رب ربی کرنے ام دے دلاوا تینو گالی کوئی نہیں آندی، جدو میرے دربار وچ آنا او دو رب ربی کرنا ہے، تینو آپ بھی رب دی پہچان ہے وے کہ نہیں، تینو آپ بھی رب دا علم ہے کہ نہیں۔ بادشاہ کہن لگیا، او درویشا تینو رب دا پتہ ہے، تو رب رب کرنا ہے، تیرا رب نال ایڈا ہی تعلق جڑے ہے۔ تے بادشاہ کہندا مینوں اے دس پھر تیرا رب اس وقت کی پیا کردا ہے، رب رب کرنا ہے، ایڈا ہی تیرا واسطہ تیرے رب نال ہے، تے مینوں دس پھر تیرا رب کی پیا کردا ہے۔ تے اے درویش اللہ والا کہن لگیا، ہاں مینوں پتہ ہے میرا رب کی کردا پیا ہے، میری ایک شرط ہے اے تو مان لے تے میں تینوں دسنا اس وقت میرا رب کی پیا کردا ہے۔ تے بادشاہ کہن لگیا، درویشہ دس تیری شرط کی ہے؟ تے درویش کہن لگیا، اے بادشاہ سلامت میری شرط ہے وے انج کرو نا، اے جڑے تختے اتے تسی تشریف فرماؤ اپنے بادشاہی تخت تے بیٹھے ہو تے ذرا تھوڑی دیر واسطے تخت تو تھلے اتر آؤ، بادشاہ نے وعدہ کر لے آئے میں تیری بات نو مننا، مینوں دس اس وقت تیرا رب کی کر رہا ہے۔ بادشاہ اپنے تخت تو اترے ہے، اے اللہ والا درویش جیڑا ہے آپ ایک کرسی تے بیٹھا ہے، ایک کرسی تو اٹھ جاندا ہے تے بادشاہ نو کہہ لگیا، اے بادشاہ اس کرسی تے بیٹھ جاؤ، بادشاہ کرسی تے بیٹھ جاندا ہے تے اے درویش اللہ والا جیڑا ہے اے کرسی تو اٹھ کے تے بادشاہ دے تخت چڑھ جاندا ہے، بادشاہ دے تخت چڑھ کے بادشاہ دی کرسی اتے بہندا ہے تے بادشاہ وال مخاطب ہو جاندا ہے، اے بادشاہ سلامت تسا مینوں کیا ہے کہ دس تیرا رب کی کر رہا ہے؟ بادشاہ وا پتہ چل گیا کہ میرا رب کی کر رہا ہے، اس وقت میرا رب کی کر دے۔ بادشاہ ہس پیندا آندا ہے، او درویشا میری کرسی تو مینوں اٹھا کے تے آپ میرے تخت بہ گئے، مینوں اپنی کرسی تے بٹھا گئے تے مینوں دسنا پوچھنا ہے کہ اس وقت رب کی پہ کر دے، میری سمجھ وچ تیری بات نہیں آ رہی، میں تے تینوں پوچھیا دس رب کی پہ کر دے تے اللہ والا درویش آندا ہے، اس وقت میرا رب جیڑا او بادشاہ نو کرسی تو لا کے تھلے بیٹھا رہا ہے تے میں فقیر نو اٹھا کے تے بادشاہ دے تخت بٹھا رہا ہے۔ اوہ اجے بھی سمجھ آئی ہے کہ نہیں میرا رب کی کہہ رہا ہے، قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔
بادشاہ نو اے درویش کہندے آ میرا رب کم کر رہائی آ رب ذوالجلال نے اپنے قرآن اندر اپنا تعارف فرمایا اپنی پہچان رب کروا رہے ہیں اوے کوئی پہچان رب دی کرن والا تے ہوئے اللہ فرماتے نے تولج اللیل فی النہار وتولج النہار فی اللیل وتخرج الحی من المیت وتخرج المیت من الحی وترزق من تشاء بغیر حساب رب العالمین کون ہے تولج اللیل فی النہار وتولج النہار فی اللیل رب تے ہوئے جیڑا رات نو دن وچ داخل کردا ہے تے دن نو رات وچ داخل کر رہا ہے وتخرج الحی من المیت وتخرج المیت من الحی میرا رب ہوئے جیڑا زندیاں وچوں مردے پیدا کرن والا ہے تے مردیاں وچوں زندہ پیدا کرن والا ہے رب کون ہے جیڑا زندیاں وچوں مردے پیدا کردا ہے تے مردیاں وچوں زندہ پیدا کرن والا ہے آ ویکھ لے گجراں والیا توجہ کر لے رب دی پہچان ہو جائے اوے مرگی زندہ ہے تے اس زندہ مرگی وچوں اللہ مردہ آنڈا پیدا کر دیندا ہے مرگی زندہ ہے تے زندہ مرگی وچوں میرا رب مردہ آنڈا پیدا کر رہا ہے پھر آنڈا جیڑا اوے میریو ماں میریو پینو کراں وچ اکثر عورتاں نے مرگیاں رکھیاں ہوندیاں نے آنڈے دے دیندیاں نے پھر آنڈے جدو جمع ہو جاندے نے انہاں آنڈیاں تے مرگی نو بٹھایا جاندہ چار چفیرے بند آنڈا ہے بھی بڑا نازک جیا ہے اللہ میں تیریاں قدرتا تے حکمتا تو صدقے جاواں اللہ تو کتنیاں طاقتا والا ہے آویم دے ہونا آنڈا انو گڈیاں وچ لے کے پھر دے جا رہے نے کوئی کسے شہر جا رہے ہے کوئی کسے بستی جا رہے ہے پر اللہ ذوالجلال دی قسم ہے اس بند آنڈے اندر سفیدی بھی ہے تے سفیدی دے درمیان اللہ نے زردی بھی رکھ دیتی ہے اے آنڈا ہلدا ہے پر سفیدی دے وچ زردی نہیں مل دی جا رہی اے آنڈا ہلدا بھی جاندہ ہے پر اے سفیدی اندر زردی دی ملاوٹ نہیں ہو رہی الگ الگ آنڈا ہی کوئی ہے اللہ اللہ اونی دیر نہیں ملدی جنی دیر آنڈا گندا نہیں ہو جاندہ آنڈا گندا ہو جائے تے سفیدی تے زردی آپس وچ مل جاندی ہے جدو مل جائے تے پھر کی کہنے اے آنڈا گندا ہو گیا ان کھان دے قابل نہیں رہ گیا اے آنڈا گندا ہو گیا ان فریج وچ رکھن دے قابل نہیں رہ گیا انو کوڑے وچ سٹ دیتا جائے او بندیا تو تے آنڈا گندا ہوئے تے انو اپنے گھر دی فریج وچ رکھنا پسند نہیں کردا تے میرا رب بھی ہے تے نا او بندیا جے تو رب نال شرک کرے تو ہی تو ہٹ جائے رب دی پہچان تو پیچھے ہٹ جائے
او بندیا جے توحید والا ہے تے پھر اللہ دیا تیرا مرتبہ مقام بڑا اونچا ہے۔ جس طرح آنڈا گندا نہیں ہویا، کدی تیرے پیٹ وچ جا رہا ہے، کدی محفوظ ہو کے فریج وچ رکھیا جا رہا ہے، تے گندا ہو جائے تے گندیاں ٹوکریاں کوڑے وچ چلا جاندا ہے۔ او بندیا جے تو توحید والا بن جائے، اللہ دی پہچان اختیار کر لے، مالک دا فقیر بن جائے، اللہ دا بندہ بن کے زندگی گزارنا ہے، پھر تو چلنا زمین اتے وے، تیرے پیرا دیاں آوازاں اللہ جنت وچ پہنچا دیندہ ہے۔ جدوں تک تو انسان بن کے رہنا ہے، اللہ دی توحید اتے رہنا ہے، اللہ اونی دیر تک تیرے مرتبے بلند کری جاندہ ہے۔ تے جدو ایک ہوئی بندہ اللہ دی پہچان کر کے اللہ دی توحید تے قائم رہندہ ہے، اسے توحید تے اندی موت آ جاندی ہے، تے اللہ اس مومن بندے دا کر اپنی جنت وچ تیار کر دیندہ ہے۔ تو کر جنت دا مل جاندہ ہے، اللہ دی جنت وچ چلا جانا ہے۔ اے کوئی بندہ جدو اللہ دی پہچان نہیں کردا، اللہ دی عبادت نہیں کردا، رب دی عبادت اندر انہیں غیرانو شریک بنا لیا، اللہ تو علاوہ اور الہ بنا رہنے، پھر اللہ ذل جلال دی قسم ہے۔ اے ہوئی بندہ جدو مشرک ہو جاندہ ہے، اللہ تو علاوہ دجے دروازے چکن لگ پیندہ ہے، اے مر جائے گا تے جویں گندہ آنڈا روڑی تے چلا جاندہ ہے، گندیاں ٹوکریاں وچ سٹیا جاندہ ہے، او بھکار ہو جاندہ ہے۔ اللہ ذل جلال دی قسم ہے، جیڑا بندہ شرک تے مر جاندہ ہے، شرک کر دیا موت آ جاندی ہے، اللہ دی نظر اندر وہ بندہ بیکار ہو گیا ہے۔ اے بیکار بندہ ان جنت وچ نہیں جائے گا بلکہ جہنم دی آگ وچ چلا جائے گا۔ اللہم لا تجعلنا منہم، اللہ سانو سارے انو جہنم دی آگ تو محفوظ فرما لے، اللہ سانو اپنی صحیح معنی اندر پہچان دی توفیق فرما دے، تے رب العالمین کی فرما رہنے۔ او بندیا ویکھ لے، اے مرگی زندہ تے آنڈا مردہ پیدا ہو گیا ہے، پھر مرگی سے آنڈا مردہ ہے تے انو مرگی دے پرا تھلے رکھے آ جاندہ ہے۔ کچھ دن گزر دینے تے اللہ میں تیری کاریگری تو صدقے جاما، اے ہے بھی باندے چار چفیرے آنڈا باندے، کچھ دن گزر دینے آنڈا پھٹ جاندہ ہے تے وچو چون چون کردہ بچہ نکل آندہ ہے۔ دس اس آنڈے وچوں بچہ کیڑے پیر نے بار کڈے آئے، مرگی کیڑے دربار تے مودرے منہ جاگے پئیے، کیڑے دربار تے جاگے اے ککری منتا من دی رہی ہے کہ مینوں بچہ دے دے، مینوں آنڈا دے دے۔ اور کملیا بندیا مرگی پہچان کر گئی اپنے رب دا، تو نہ پہچان کر سکیا انسان ہو کے، اے آنڈا پھٹ جاندے وچو چو چو کردہ بچہ خوبصورت نکل آندہ ہے۔ اس بند آنڈے اندر اے چھوٹا جیا بچہ جیڑا تیار ہو رہے ہیں، اندے پیارے پیارے ریشم دی طرح لوں اگ جاندے نے، اکھیاں بن گئیاں کان بن گئے نے، پیارا جیا بچہ بن گیا ہے۔ ان جدوں بچہ انڈا پھٹی ہے، بچہ تیار ہو گیا ہے، اللہ میں تیری قدرت تو صدقے جاواں، اجے بھی کوئی نہ پہچان کرے تے ہوندیاں قسمت دا سودا ہے۔ اے جیڑا بچہ چھوٹا جے ہے، میرا بچہ تے سکول جاندہ ہے تے تربیت حاصل کر
کردا ہے، ماں گودی اندر بٹھا کے سمجھان دیئے اے میرے پترا باہر نکلن لگے آئے، آ تیرا دشمنی، آ تیرا سجنی، آ تیرا پیارائی، آ تیرا ویری ہے۔ ماں سمجھان دیئے، باپ سمجھان دائے، اور بندیا کدی غور دے کر لینا، اے بچہ مرگی دے ادھر پیدا ہوئے، ماں نے اجے کچھ نہیں سکھایا، اے بچہ جیڑا اپنے دشمن تے سجن دی پہچان کر جاندہ ہے، ادھروں کان دوڑ دے، ادھروں ہل چپٹ مار دیئے، اور کامی کوئی درباری مولوی جائی ہوئے گا نا، او کامی نہ بچیانو چپٹ مارن والا، او جیڑا کھیرانو چپٹ مار دے تیرے مال نو چپٹ ماری جاندے، مر جائے تے تاوی مال تے چپٹے، کسے کر جم جائے تے تاوی مال تے نظر آنے، کان دوڑ دے بچے نو پھڑن واسطے۔ اللہ دی قسمیں مرگی دا بچہ جیڑا ہے، نہ کسے کالج گیا، نہ کسے سکول گیا ہے، نہ کسے مدرسے وچ گیا ہے، لیکن اللہ نے انہوں انی سمجھ دے دیتی ہے، آ تیرا دشمنی، آ تیرا سجنے، کان کتا اندے وال دوڑ دائے، اے بچہ جلدی نال آگے تے ماں دے پران تھلے چھپ جاندہ ہے، بچہ ماں دے پران تھلے چھپ جاندہ ہے، اور اس مرگی دے بچے نے پہچان کر لئیے کہ دشمن تو بچ گئے، میں اپنی ماں دے پرا تھلے آ جاواں، میں ماں دے پرا تھلے چھپ جاواں گا تے دشمن دے وار کو لو میں بچ جاواں گا۔ اور کملیا انہیں پہچان لے آئے، پر تو اپنے رب نو نہ پہچان سکیا، آنا ذرا اللہ دے قرآن تے ذرا غور کردہ جا، رب العالمین اپنا تعارف اپنی پہچان کروا لے آئے۔ اللہ فرماندے نے یولج اللیل فی النہار، سبحان اللہ کہہ دے، قرآن سن کے کھل کھلا جایا کر، آج میں سنانا ہی تینوں رب دا قرآن ہے۔ اللہ فرماندے نے یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمى ذالکم اللہ ربکم ذالکم اللہ ربکم لہ الملک۔ اللہ ذوالجلال فرماندے نے یولج اللیل فی النہار، اور لوگوں کون رات نو دن وچ داخل کرن والا، وَيُولِجُ النَّهَارَ فِي اللَّيْلِ، کون رات دن نو رات وچ داخل کرن والا، وَسَخَّرَ الشَّمْسَ وَالْقَمَرَ كُلٌّ يَجْرِي لِأَجَلٍ مُّسَمًّى، کون آسمان دا سورج تے چن جیڑا انو اپنی اپنی جگہ تے چلان والا۔ اوے کدی غور کیتا ہی بندیا، کدی رات آندی ہے تے دن چلا جاندہ ہے، اور دن آندہ ہے تے رات چلی جاندی ہے، کدی سورج چمک دے، کدی جناب آسمان تے اللہ ذوالجلال اے کدرے سورج نو چمکا رہے ہے، کدرے رب العالمین اور چن نو چمکا رہے ہے، کدی بھی غور نہیں کیتا ہے کوئی دنیا دے انسان اندر اور جنہ اندر بھی کوئی نہیں، کوئی انسان اندر، کوئی فرشتے اندر، کوئی ہستی ایسی نہیں کہ جندہ رب العالمین دے اس نظام دے اندر معمولی بھی دخل ہوئے۔ اگر کسی انسان دا دخل ہوندہ اور رب آندہ
اللہ میں رات لے آنی ہے تے کوئی رب تو علاوہ اور ایسی ہستی با مالک ہوندا انہیں کہنا سی نہیں تو رات لے آنی ہے تے میں دن چاڑنا ہے جے کوئی رب ہوندا میں دن چاڑنا ہے رب دے مقابلے دے اندر اور کوئی اور بھی ہستی ہوندی کوئی اور بھی الہ ہوندا انہیں کہنا سی بھی میں دن چاڑنا ہے رات نہیں لے آنی اللہ اور رب العالمین اکلے ہی نے اللہ اکلہ ہی ہے اللہ اپنا اس طریقے دے نال رب تینوں دسنا چاہتا ہے یہ سارا نظام جیڑا ہے دن تے رات تا آنا تے جانا سورج تے چاند تا آنا تے جانا یہ کون چلا رہے ہیں فرمایا ذالکم اللہ ربکم ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ اللہ میں تیرے قرآن تو صدقے جاوا اجے بھی کوئی اپنے رب دی پہچان نہ کر سکے پھر ہوندیاں قسمتاں دا سودا ہے کوئی مغالطہ نہ رہ جائے فرمایا والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر فرمایا میرے تو علاوہ جنہاں نو الہ بنائی پھر دے نے میرے تو علاوہ جنہاں دی پوجا کر دے پھر دے نے اے تے اللہ دا کتنا بڑا چیلنج ہے اللہ ذوالجلال فرماندے نے ما یملکون من قطمیر اے تے کھجور دی کٹک اتے جڑا چھلکا جیا ایک معمولی جی چری ہوندی ہے اللہ فرماندے نے او بنان دا بھی اختیار رکھ دے اوے تے کھجور دے اتے معمولی جی جڑا او چھلکا جیا او بھی نہیں بنا سکدے ایمان نال دسو او جڑا کھجور دے اتے معمولی چھلکا نہ بنا سکے اے ایڈا وڈا 5-10 کلو دا پتر بنا سکدا نہیں بنا سکدا ایویں کملا ہو گئے رب دی پہچان کر لے اور کدی سوچے آتے صحیح کدی بھی سوچتے بیٹھ کے سوچیا کر آج تو آنے میں علی حجویری تے دربار تے نہ جاوا پتر نہیں مل سکدا پاک پتن شریف نہ جاوا میں دولتا تو محروم رہ جانا میں فلاں دربار تے نہ جاوا فلاں پیر تے ولی دی قبر تے نہ پہنچا میں جناب خیر حاصل نہیں کر سکتا اور ایمان نال جواب دینا اور جدو ہے علی حجویری پیدا نہیں سن ہوندے او تو لوگاں نو حاجت ہے سی کہ نہیں اولادہ ہویا کہ نہیں علی حجویری تو پہلے اولاد دین والا کون سی پاک پتن والے تو پہلے اولاد دین والا کون سی اور دنیا دے پیرا تو پہلے رزق دین والا کون سی اور پیر تے دور دی بات ہے اللہ دی قسم ہے میرا عقیدہ نوٹ کر اہل حدیث دی دعوت اہل حدیث دی پکار تے غور کر جدو آدم علیہ السلام اجے دنیا تے نہیں سنائے آدم نو پیدا کنے کیتا آدم دنیا تے آئے پھر نو نبی نو کنے پیدا کیتا ابراہیم خلیل اللہ نو کنے پیدا کیتا یحییٰ زکریا نبی نو کنے پیدا کیتا انہاں نو پریشانیاں آئیاں اور انہاں نے کنو بلایا تو تے بلایا علی حجویری نو تو تے بلایا پاک پتن والے نو تو تے بلایا اجمیر والے نو اور 10 انہاں کنو بلایا اللہ دی قسم ہے جدو پیدا نہیں سن ہوئے آدم نے پکاریا ایک خدا نو پکاریا نو نبی نو ضرورت پیش آئی رب العالمین نو پکاریا خلیل اللہ نو ضرورت پیش آئی مشکل دا وقت آیا دشمن
دشمن اگ وچ سٹ رہے نے، میرے خلیل نے بلایا حسبی اللہ و نعم الوکیل، ابراہیم نے پکاریا، رب العالمین نو پکاریا، یحییٰ زکریا نے پکاریا، رب العالمین نو پکاریا۔ او کائنات دے لوگو، سب تو اونچی ہستی، سب تو اعلیٰ، سب تو بہتر، سب تو افضل انسان میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی پکارے تے اپنے رب نو پکاریا ہے۔ اور لوگو جنہ دی پکار میرا رب سنتا رہا ہے، نبی دی پکار رب سنتا رہا ہے، اونا دیاں تکلیفاں نو اگر دور کیتا ہے تے میرے رب نے کیتا ہے، جنوں سارے انبیاء بلاندے رہنے، اس رب نو تو کیوں نہیں بلاندا، کیوں نہیں اپنے اس مالک دے در تے ہاتھ پھیلاندا؟ آ رب العالمین دی پہچان کر جا، شاید تینوں رب دی پہچان ہو جائے، اور در بدر دا مانگت بن والا ایک میرے رب دا فقیر تے میرے رب تے دربار تے چکن والا بن جائے۔ اب ایک لے مہدہ سے ریاضہ اللہ اپنے قرآن اندر فرماندہ ہے، اے سورج تے چند رب نے بنائے، اینا دی بناوٹ اندر کسے دوسرے دا ذرہ بھی حصہ، دن تے رات تے نظام چلان اندر کسے بزرگ کسے پیر دا کوئی حصہ نہیں، بلکہ اللہ نے دے اپنے قرآن اندر انتہا کر دیتی ہے۔ اللہ فرماندے نے کل ارائیتم ان جعل اللہ علیکم اللیل سرمدا الی یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بضیاء افلا تسمعون۔ میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم انہوں کہہ دیو نا، اگر اللہ ذوالجلال تہاڈے دے قیامت تک رات مسلط کر دے وے، اور لے آؤ جنہوں میرے تو علاوہ اپنا الہ بنائی پھر دے جے، میرے تو علاوہ جنہ دی پوجا کر دے ہو، میں رب العالمین انہ تے اگر قیامت تک رات مسلط کر دے وا تے کون ہے میرے تو علاوہ جیڑا رات ہٹا کے تے دن چاڑ دے وے۔ اگلی آیت اندر میرے رب نے فرمایا قل ارائیتم ان جعل اللہ علیکم النہار سرمدا الی یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بلیل تسکنون فیہ افلا تبصرون۔ میرے محبوب انہوں کہہ دیو میں رب العالمین اگر قیامت تک دن چاڑ دیا تے میرے تو علاوہ اے جنہ دی پوجا کر دے جا رہا میں ہے کوئی ایسا کہ دن نو ہٹا کے دے اور رات ہی چاڑ دے وے پر کوئی کر سکدا؟ اللہ فرماندے نے او ویکھدا نہیں ہے، کدھرے فرمایا تو سندا نہیں ہے، تینوں اجے بھی عقل نہ آیا ہو بندیا، اجے بھی تینوں مالک دی پہچان نہ ہوئی، اجے بھی تو اپنے مالک نو پہچان نہ سکیا۔ اللہ دی زمین اتے چل کے اور دن ویلے سورج دیا روشنیاں حاصل کر کے، سورج دیا روشنائیاں بغیر بل دے حاصل کر کے تے تینوں اپنے رب دی پہچان پھر بھی نہ ہوئے۔ رات دیا تاریکیاں اندر آسمان دا چن تینوں روشنائیاں دے وے، اے ساریاں نعمتاں حاصل کر کے تے پاپیا عبادت پھر کسے ہور دی کری جانا ہے، پھر اللہ تو علاوہ کسے ہور دے در تے تردہ جانا ہے۔ صاحب دل نے گل بڑی پیاری کہی ہے، فرماندے نے دو دیوے آسمان آئیو پر، دو دیوے آسمان ہو پر تے گھر
घर चानन लावल हर हर बंदा जित वल जावे हर हर बंदा जित वल जावे ते नाल बराबर जावल भावें दखल पूरब जावे ते मशरक मगरब ताई हर दे नाल बराबर जावे हर दे अमीरे सूरज दे भी नाले गरीबे सूरज दे भी नाले अखा तो मोहताजे सूरज दे भी नाले लकड़ा तो लंगारे लत्ता तो लूलाए सूरज दे भी नाले अल्लाह दी कसम घर डंग पक्कन नू नहीं ते सूरज दे भी नाले फरमाया हर दे नाल बराबर जावे ते हर वेले हर जावे ओ कई हजारा खल्का आलम कई हजारा खल्का आलम हद हिसाब न आवे इंसान हवा ना ताई और इंसान हवा ना ताई ओ राज की रिज़्क़ पहुंचावे आबद ज़ाहिद फासिक फाजर नाफरमान वाले सब सरकारी लंगर खावल वाह मेरे अरबा सब सरकारी लंगर खावल ते पालन वाला पाले ज़ाता अमला पारो जे कर ज़ाता अमला ओए कमलिया कदी ते सोच लिया कर रब दी शान रब दा मुकाम तेनू रब दी पहचान हो जाए तू नमाज पढ़े ना पढ़े रब तेनू रिज़्क़ देंदा जांदा ओ तू नेक होवे या बद होवे अल्लाह तेनू रिज़्क़ दे ही जांदा रोजा रखे या ना रखे अल्लाह दोवां नू ही रिज़्क़ दे ही जांदा और कोई तेरे हार ते नहीं जे कोई रिश्तेदार नाराज हो गया ते अगले साल आंदा इनू मैं ज़कात नहीं देवांगा नाराज हो गया इंदे ते सदका खैरात बंद कर देंदा जे किधरे भी चारा ना चले ते मसीते आके आंदा मौलवी मेरे आखे नहीं लगदा मसीत दी पर्ची बंद कर दियो आखे नहीं लगदा मसीत दा चंदा ही बंद कर दियो ए तेरियां करतूतां ने ते रब्बुल आलमीन दी शान की है ज़ाता अमला पारो जे कर वद कद रिज़्क़ पहुंचांदा रब्बुल आलम किवें सदांदा ते वाहिद केहा न जानदा रब्बुल आलमीन दी पहचान कर ला बंदिया अगर एडा वड्डा रब दा बनाया आसमान वेख के तैनू पहचान नहीं आई अपने रब दी पहचान कमलिया नहीं कर सकिया तैनू नहीं पता लगिया मेरा रब कौन है ऐडी पहचान अजे भी नहीं कर सकिया एडा वड्डा चन्न ते सूरज वेख के तू रब दी पहचान ना कर सकिया ते फिर आ वेख लै अल्लाह दा कुरान
قرآن سن لے اور کچھ نہیں تے اپنے جسم دی بناوٹی ویکھ لے اپنے جسم تے ہی ذرا غور کر لے اللہ ذوالجلال والاکرام نے تینوں پیدا فرمایا ہے اللہ ذوالجلال کی فرماندے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ سر تو لے کے پیروں تک تدی چاہتی مارے آگار اوے گجرا والیا جوانا شیشہ وینے میرے شیشہ ویندیا کدرے میرے چہرے تے کوئی تیل تے نہیں اگر آیا میرا چہرے دا رنگت نہیں بدل گئی بی بی یہ ہر روز شیشہ تے وینی ہے اپنا چہرہ تکے ہے کہ میرے چہرے دی بناوٹ دے اندر خوبصورتی اندر تے کوئی فرق نہیں آیا اور کملیے کدی چہرہ وے کے پہچان رب دی بھی کر لیا کر کہ مینو ایڈا سونا چہرہ بدین والا ہے کون ہے ایڈی پیاری شکل میری بنان والا ہے کون ہے اوس رب العالمین دی پہچان کر جا کونی مینو تینو بناون والا اللہ فرما دینے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخر فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ اللہ ذوالجلال فرماتے نے او انسان میں تینوں مٹی تو بنایا پھر اللہ ذوالجلال نے فرمایا من سلالت من طین ثم جعلناه نطفة فی قرار مکین آدم نو اللہ نے مٹی تو بنایا پھر اللہ ذوالجلال نے اے انسان دا سلسلہ ماں جی حوا تے بابا جی آدم علیہ السلام تو اللہ نے انسانیت دا سلسلہ شروع فرمایا ہے اللہ فرماندے نے ماں دے رحم اندر ایک پانی دا قطرہ ہے اس پانی دے قطرے تو پھر ماں دے پیٹ اندر ہی اللہ نے خون بنا چڑھیا ہے پھر خون تو اللہ نے گوشت بنا دیتا ہے اس گوشت تو اللہ نے ہڈیاں بنا دیتیاں نے پھر نہ ہڈیاں ہوتے اللہ نے گوشت چاڑ دیتا ہے آئے میں صدقے جاوا ماں دے پیٹ اندر اللہ ذوالجلال میرے تے تیرے ہاتھ بھی بنا دیتے نے میرے تیرے پیر بھی بنا دیتے نے اکھیاں بن گئیاں دماغ بن گیا ہے عقل و دماغ تیار ہو گیا ہے یہ سب کچھ ماں دے پیٹ وچ بن رہا ہے پر اللہ ذوالجلال دی قسم ماں نو بھی پتہ لگدا اوے اج دنیا دا کاریگر معمولی جے کوئی چیز تیار کرے نال بندے بیٹھے نو پتہ لگ جاندا ہے سنہرا ایستا ایستا بھی سٹ لاندا ہے سونے نو پھر بھی پتہ لگ جاندا ہے اور تینوں پاپیا اجے بھی رب دی پہچان نہیں ہوئی ماں دے پیٹ اندر انگ انگ بن گیا ہے جوڑ جوڑ بن گیا ہے پر اینا جوڑا بن دیاں دا ماں نو بھی پتہ لگیا تے اس بند کمرے دے اندر پیٹ اندر ایڈا سونا بنان والا ہے کون ہے فتبارک اللہ احسن الخالقین شکل بچے دی پیٹ مائی وچ شکل بچے دی پیٹ مائی وچ تے سچے بنا بنائے بنا ہاتھ لایا بنا ہزار
رب عرشاں تے بیٹھا ہے اللہ میں تیریاں طاقتاں تو صدقے جاواں فرش تے بین والی عورت دے پیٹ اندر اللہ بچہ تیار کر رہا ہے ہاتھ نہیں لایا میرے رب دیاں قدرتاں دا نظام ہے شکل بچے دی پیٹ مائی وچ تے سچے بنا بنائے بن ہاتھ لایا بنا ہزاراں تے کامل کر دکھلائے کوئی کالا کوئی گورا چٹا کوئی کالا کوئی گورا چٹا تے قدرتوں ہی باہر آوے دن وچ راتا رات دنا وچ ہرگز فرق نہ پاوے فتبارک اللہ احسن الخالقین ایڈیا سونیا شکلہ بنا کے ماں دے پیٹ وچوں باہر لے آن والا کون جے اور بولو کون ہے میرا رب جے اس رب دی پہچان کر لے اما کملیے پانی دی بوند اندر اما کملیے پانی دی بوند اندر جان پان آلہ دس کون آیا اس پیٹ دی بند کوٹھڑی اندر راکی کرن والا دس کون آیا تنی راہوں خوراک پہنچان والا دس تنی راہوں خوراک پہنچان والا وچ شکم دے ڈاکٹر کون آیا اوتے چھریاں کواڑیاں رکھیاں نہیں ایتے چھریاں کواڑیاں رکھیاں نہیں راکھی کرن والا دس کون آیا او بی بی یہ کملی ہو گئی ہے اج پتر پیدا ہو جاندے آندی ہے مینو فلاں پیران دی پچھ وچ ہویا پتر جمی آئی علی اجویری دی قبر تے پھیریاں پا رہی ہے اوتھے مرادہ پہنی دینی ہے اوتھے جا کے چڑھاوے چاڑ دی جا رہی ہے اپنے رب نو پلائی چھڑے آئی کملی رب نو پلائی چھڑے آئے یا انیاں کئی جاہل نے جنہ دے کراں دے اندر ہندوان تے سکھاں دیاں رسمانے بچہ پیدا ہو جاندہ ہے آندیاں نے دروازے تے شرین دے پتے لٹکا دے ہو ہاں جی بچہ پیدا ہو گیا ہے امدید سرانے تھلے چھری رکھ دے ہو او بی بی چھری کیوں چھری رکھی ہوئے تے موت والا فرشتہ نہیں آندہ آئے اندی منجی نو جندرہ مار دے ہو او کملی بی بی ہو گئی ہے یہ تے چھریاں نال جے موت بچ دا ہندہ جے کسے دا بچہ چھریاں تو بچنا ہندہ تے کسائی تے کسے دا پتر کوئی مردہ ہی نہ تے جے جندرے مارن نال بچیاں دیاں موتہ تو بچنا ہندہ تے پھر لوہاراں دا تے کوئی پتر موت دے سفر تے چڑھ دا ہی نہ بچے لوہارا تے بھی مال رہنے بچے کسائیاں دے بھی مار رہنے بچے آلہ تے بھی مار رہنے بچے ادنا تے بھی مار رہنے آج تے ماں اندی حفاظت واسطے چھری پہ رکھ دیئے بچہ دنیا تے آ گیا ہے اندی حفاظت واسطے اندی چار پائی نو سنگل مار دی جان دیئے اور کملیے کدی کلی بہ کے سوچ لیا کر جدو بچہ ماں دے پیٹ اندر سی اوتھے ماں نے کیڑا جندرہ مارے ہے جیڑے ماں نے رکھوالیاں ماں دے پیٹ اندر بچے دیا کر لیا نے او رب رکھوالیاں دنیا تے آکے بھی کر لوے گا بچہ دنیا تے آیا او دیا رکھوالیاں میرے رب نے کرنیاں نے تے او کدی غور بھی کریا کر میرا رب کڈیا شانہ والا ہے بچہ ماں
ماں دے پیٹ اندر اللہ میں تیری شان تو صدقے جاوا ماں کھان دیئے تے بچے دے تنی دے رستے اللہ ماں دے پیٹ وچ بچے نو خوراک پہنچائی جاندہ ہے اے ہے طاقتہ تے قدرتہ تے میرے رب العالمین دیا نے بچہ پیدا ہو گیا ہے اینو ماں دا سہارا رب نے دے دیتا ہے بچہ پیدا ہو گیا ہے اللہ ذوالجلال نے اس بچے واسطے رب جان دے اجے کوئی خوراک نہیں کھا سکدا تے ماں دی چھاتی ہوتے اللہ نے ان دی خوراک دا انتظام فرما دیتا ہے بچہ چھوٹا جی ہے اے روم دے اللہ نے دے دماغ اندر گل پا دیتی ہے میرے بندیا مینوں تے پتا ہے میں تیرا ماں دی پیٹ اندر ہر لحاظ نال حفاظت کردا رہا ہاں اے میرے بندیا ان دنیا تے آ گیا ہے ماں نو بھلا کی پتا لگنا ہے میرے بچے نو بھوک لگی ہے کہ نہیں لگی میرے بندیا او بچیا جدو بھوک لگی ادو ذرا رو پویں رونا تیرا کم ہے تے تیری ماں دی چھاتی تے خوراک تیار کر دینا میں رب دا کم ہے بچہ تھوڑا جیا روم دے ماں جلدی تے نال اپنے بچے نو چھاتی نہ لاندی ہے تے اللہ ذوالجلال دی قسم ہے ان اس بچے دی طبیعت دے مطابق اللہ نے ماں دی چھاتی تے اندے واسطے دودھ جاری کر دیتا ہے اور کدی سو جان دینے نا کہ او پرانے بزرگاں دینے میں تینوں پتی دھارا نہیں بخشاں گی پتر ماں نو باں بیٹے نو آندی ہے بیٹا اگر میرے آنکھیں نہ لگیا میں تینوں پتی دھارا نہیں بخشاں گی معلوم انجم دے ماں دے اس دودھ والی جگہ دے اور بچہ ایک دفعہ جدو ماں دا دودھ چوستا ہے ایک دفعہ چوسن اللہ ان دے پیٹ وچ بتی تاراں پہنچا دیندا ہے ہاں اللہ اللہ اے شانہ نے اے پہچانی میرے رب دی انہیں ماں تا دودھ پیندہ رہا ہے 2 سال تک دودھ پیتا ہے بچے تو ذرا تا ہو گیا ہے اللہ ان دودھ نال گزارا نہیں ہو رہا اللہ میں تیریاں قدرتا تو صدقے جاواں فرمایا ماں دے دودھ نال بچہ نہیں رجدا 2 سال دا ہو گیا ہے میں تیرے واسطے انتظام کر دینا اللہ فرماندے نے وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِّلشَّارِبِينَ اللہ ذوالجلال فرماندے نے او میرے بندے آؤ 2 سال دا ہو گیا ہے ماں دے دودھ نال نہیں رج سکدا میں رب العالمین چون پایا دے تھنا وچ تیرے واسطے دودھ تیار کر دینا وا اللہ دی پہچان کر جا او گجرا والیا اے مجھے گائے بکری ہے اینو چارہ پن ہے کوئی پیٹ ہے اندے اندر گوبر بھی ہے اسے پیٹ وچ خون دیاں نالیاں بھی چل دیاں نے اسے پیٹ اندر پیشاب دیاں نالیاں چل رہیاں نے اسے پیٹ اندر ہی اللہ نے دودھ دیاں نالیاں چلا دیتیاں نے اس پیٹ اندر سب کچھ ہے پر اللہ فرماندے نے لبنان خالصا سائغا للشاربین اوے میں رب نے تے تینوں پین واسطے خالص دودھ عطا کر دیتا ہے مجھ دے تھنا وچوں دودھ آندا ہے اون دے اندر نہ خون دی کوئی ملاوٹ دسدی ہے مجھ دے تھنا وچوں دودھ آندا ہے اس دودھ دے اندر نہ کوئی پیشاب دی ملاوٹ دسدی ہے فرمایا میرے بندیا میں تے تینوں مجھ کا بکری دے تھنا وچوں
خالص پین واسطے دودھ عطا کر دیتا ہے۔ اے خالص دودھ پی کے بھی تے تینوں رب دی پہچان نہ ہوئے، اجے بھی تینوں پتہ نہ لگے میرا رب کون ہے، کندی میں عبادت کرنی ہے۔ میرے ربا گجرا والی پہلوانا دے شہر دے باسی نے آج کل بیماریاں پھیل گئیاں نے، اللہ ڈاکٹر تے مانو بچہ جم دائی تے ڈرام دینے انہوں چینی نہ کھلائی جائے، کدھر شوگر دا خطر ہے بچہ بیمار نہ ہو جائے۔ اللہ انہیں دے واسطے نظام تو کی چلائیں گا۔ اللہ فرمان دینے وَأَوْحَيْنَا وَأَوْحَا رَبُّكَ إِلَى النَّخْلِ أَنِ اتَّخِذِي مِنَ الْجِبَالِ بَيُوتًا وَمِنَ الشَّجَرِ مِمَّا يَعْرِشُونَ ثُمَّ كُلِي مِنْ كُلِّ الثَّمَرَاتِ فَاسْلُكِي سُبُلَ رَبِّكِ ذُلُلًا يَخْرُجُ مِنْ بُطُونِهَا شَرَابٌ مُخْتَلِفٌ أَلْوَانُهُ فِيهِ شِفَاءٌ لِلنَّاسِ إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يَتَفَكَّرُونَ۔ اور میرے بندیا فکر ہی نہ کر، میں رب العالمین نے شاہتیاں مکھیاں دیاں ڈپٹیاں لگا دیتیاں نے۔ اللہ دی قسم ہے کدی شہد دی چمچی کھان لگیا پہلے اپنے رب دی پہچان کر لے کہ شہد بنے ہیں تے کیویں بنے ہیں، تیار ہوئے ہیں تے کیویں تیار ہوئے ہیں۔ ویندے ہو نا شہد دی مکھی جیڑی ہے اپنا کر چھتا بنا لیندی ہے تے بنال تو بعد نا پھر نکل جاندی ہے، باہر نکل جاندی ہے، پھلم تے رس دور دراز تو چوس کے لے آندی ہے۔ اندہ کوئی اپنا جی ٹی روڈ نہیں بنیا، اپنی کوئی سڑک تیار نہیں ہوئی، بعض دفعہ دور پھل تے میوے آندہ رس لین واسطے اے مکی شادی چلی جاندی ہے۔ اللہ میں تیریاں قدرتہ تے طاقتہ تو صدقے جاواں، اس مچھی نو واپس اندے چھاتے دے تو پہنچائے ہے، اے اپنے پیٹ اندر اے جمع کر کر کے چھاتے وچ لے آ کے جمع کر دیئے تے پیٹ مکھی دا اکو ہی ہے تے تاثیرہ اللہ نے دو رکھ دیتیاں نے۔ ایک خو مکھی ہے اندہ شہد بنے بندہ کھا لیندہ تیار مکھی کر دیئے، سفر لمبے لمبے مکھی کر دیئے تے شہد تیار ہو جاندہ ہے۔ جدو تیار ہوندہ ہے تے بندہ جا کے اتار تے کھا لیندہ ہے۔ اللہ فرماتے نے اے میری مخلوق ہے اور میں تینوں پیدا ہی دی خدمت واسطے کر دیتا ہے، شہد دی مکھی شہد بنائے او کھائیے تے اللہ نے شہد اندر شفا رکھ دیتی ہے۔ مکھی او ہوئی ہے اگر اے مکھی کسے نو ڈنگ مار دے وے تے اندے جسم تے زہر پھیل جاندہ ہے۔ اے ساری حکمتاں تے طاقتاں اکو رب العالمین دیا نے۔ او بندے لیا اللہ دا بنایا اے مکھیاں دا تیار کیتا شاید کھا کے بھی تے تینوں اپنے رب دی پہچان نہ آوے تے پھر تیریاں قسمتاں دا سودا ہے۔ اللہ پاک نے سارا نظام سب کچھ تیرے واسطے بنایا تے تینوں کی فرمایا پتہ لگیا زمین بچھائی تے تیرے واسطے، آسمانہ نو چھت بنایا تے تیرے واسطے، آسمان تو پانی اتاریا تے تیرے میرے واسطے، زمین تو باغات انگوریاں اگائیاں میرے تیرے واسطے، چاند تے سورج نو چمکایا میرے تیرے واسطے، ایڈا سونا انسان
پہچان بنایا ہے اللہ ذوالجلال نے۔ میرے یا ربا تیرے بندے رمضان دا مہینہ پہلا خطبہ جمعہ انہاں بندیاں بندیاں نو اپنی پہچان کروا لے۔ اللہ تینو جانن والے بن جا، اللہ تیری عزت احترام کرن والے بن جا۔ میرے یا ربا سب کچھ تے بندے واسطے بنایا ہے، اللہ اس بندے نو تو کادے واسطے بنایا ہے؟ فرمایا وما خلقت الجن والانس وما خلقت الجن والانس الا لیعبدون۔ فرمایا لوگو جنات انسانانو میں رب نے بنایا ہے تے اپنی عبادت واسطے بنایا ہے۔ پتہ لگیا ذوالجلال نے سانو بنایا ہے ان دا مقصد ہے کہ میرے بندے میری عبادت کرنے والے بن جا۔ سب کچھ بندے تیرے واسطے تینو رب نے اپنے واسطے بنایا ہے۔ اللہ کرے مینو توانو مالک دی پہچان ہو جائے، اپنے داتا دی پہچان ہو جائے، اصلی الہ دی پہچان ہو جائے، اصلی داتا دی پہچان ہو جائے، اصلی رازق دی پہچان ہو جائے۔ جیڑا رب دی پہچان کر کے ایک رب دے تردہ مانگت سوالی بن جاندہ ہے، ایک رب دی عبادت کردہ ہے، رب تو علاوہ کسے غیر دی پوجا عبادت نہیں کردا۔ میرے پاک پیغمبر نے فرمایا او بندہ زمین تو لے کے آسمان دیاں بلندیاں تک گناہاں دے ٹیر بھی لے کے آ جائے گا، پر ان دے گناہاں اندر میرے نال شرک والا گناہ نہ ہوئے۔ شرک اتنا بڑا ظلم ہے، فرمایا جننے بھی گناہ ہونگے میں رب مہربانہ ساریاں تے معافی دا کلم پھیر دیاں گا، لیکن اگر کوئی بندہ شرک والا گناہ لے کے مریا میں رب غفور الرحیم نے انہوں بھی معاف کرنا نہیں کرنا۔ اس واسطے بھائیو آؤ اپنے رب دی پہچان کریے، رب دی پہچان کر کے پھر کسے غیر دے دروازے تے تو نہ چکے، کسے دوسرے نو الہ نہ سمجھے، مالک دی عبادت کر، روزہ رکھ، قیام کر، انشاءاللہ قیامت نو عرش والا رب تینو جنت دا حقدار بنا دے گا۔ اللہ کل دعا ہے اللہ مینو تے توانو قرآن حدیث سمجھن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔